اچھا، میں نا ماڑے گھر دیاں نونہاں دا علاج کرن دا حل لبھ لیا بھئی سساں نوں چاہیدا جیہڑی ہووے نا ماڑے گھر دی نونہہ، اوہ کہو ساری دیہاڑی تے کران کم تے اوہدی گل وی کوئی نہ منن تے اوہنوں جے کتے جان آن تے لے کے وی نہ جاؤ۔ تے جیہڑی تکڑے گھر دی ہووے نا، جتھوں پچھوں چھتر نظر آندا ہووے، اوہدی گل وی ہر اک منو۔ تے جے کتے رشتہ رشتہ دیکھن جاؤ تے اوہنوں نال وی لے کے جاؤ تے اوہ کول کم کم وی گھٹ کراؤ۔ تے ماڑے گھر دی جیہڑی آ، اوہدی جنی منج کڈھ ہوندی کڈھو، کیونکہ اوہنے تے آپی پچھے اپنے غریب باپ نوں دیکھ کے تہاڈیاں سنی جانیاں، تہانوں کجھ کہنا ای نہیں۔ ہیں؟ وی جیہڑیاں ایہہ سساں ایداں دا کم کردیاں ہن، ایہہ تے جمدیاں ای سساں بنیاں سیگیاں، ایہہ نونہاں رہیاں ای نہیں کسے دور دے وچ۔ تے ایہناں دیاں جیہڑیاں دھیاں، ایہہ وی جاندیاں ای اگے سساں بن جانیاں۔ ایہہ سمجھ تے تسیں گئے ہونے بھئی میں اس گل تے اینا زور کاہتوں دین ڈیا پیاں۔ یا کئی بندے مینوں کہندے آ کہ تینوں ساریاں گلاں دا کداں پتہ، توں ساریاں گھراں دیاں گلاں کردا رہندا۔ بھائی میں بھیتی آں۔ اوہ بھیتی توں گل یاد آئی، کوئی بندہ تے چار کو پروہنے گھرے آئے، اوہناں چ بیٹھا پھراں چھڈدا پیا، آکھے مینوں ملک دا کتے وزیر اعظم بنا دین ہنا، تے میں ملک دے حالات بدل دیواں۔ ہن اوہ بڑھی گھر دی بھیتی سیگی، اوہنوں اوہدیاں گلاں نہ چنگیاں لگن۔ اوہنے اتے تھلے دیکھ کے کہندی بھئی چودھری صاحب، ملک دے حالات فیر بدل لیو، آہ سلوار پٹھی پائی پھردے ایہہ تے بدلیو۔ السلام علیکم۔ آہندے نیں واہ پوے تے جان ای اے، اتوں کیویں پچھان ای اے۔ بھائی جی، سجن ہون دے دعویدار بڑے، اپنے سکے ساک تے رشتے دار بڑے۔ پر سیانے آہندے نیں سکیاں دے سک نہیں لاہنے ہوندے، سکا اوہ ہوندا جیہڑا اوکھے ویلے کم آوے۔ عرب دنیا دا اک بڑا مشہور واقعہ اے۔ آہندے نیں اک عرب سردار نے نا اپنے نوکراں نوں اونٹھ ذبح کرن دا حکم دتا۔ اونٹھ ذبح ہو گیا، پک کے تیار ہو گیا، چنگا روٹی ٹکر جدوں تیار ہو گیا نا، اوہنے اپنی دھی نوں آکھیا، "پتر جا، ہن اپنیاں نوں سد کے لیا، رشتے داراں نوں سد کے لیا، آ کے نا دعوت کھان، ایہہ اپنیاں واسطے اساں دعوت تیار کیتی اے۔" لو، دھی رانی بڑی دانا سی، گھروں باہر نکلی تے نکل کے نا اوہنے رولا پا دتا کہ لوکو رلو، مارے گئے، لٹے گئے، گھر اگ لگ گئی اے۔ لوکاں دے کناں چ آواز پئی، کوئی سن کے بھجا اگ بجھان واسطے تے کسے نے پرواہ ای نہ کیتی۔ ایہناں پرواہ نہ کرن والیاں وچوں کئی رشتے دار سن تے کئی سجن ہون دے دعویدار وی سن۔ لو، بچی دی آواز سن کے کئی لوکی اگ بجھان دے واسطے سردار دے گھر گئے تے جا کے ویہندے کی نیں، ایتھے تے اگ لگی ہوئی کوئی نہیں۔ سردار وی اپنے تھاں بڑا حیران ہویا کہ ایہہ لوکی کیوں آئے نیں، کیویں آئے نیں، وجہ کی بنی اے؟ لوکاں دسیا کہ سردار صاحب، دھی رانی نے آکھیا سی گھر اگ لگی اے، اسیں تے اگ بجھان آئے آں، تہاڈی مدد کرن واسطے آئے آں۔ تے اینی دیر نوں دھی رانی وی آ گئی۔ سردار نے پچھیا، "دھی رانی، ایہہ کی کیتا ای؟" دھی آکھن لگی، "ابا جی، تساں ای تے آکھیا سی کہ اپنیاں نوں لے کے آ، تے میں آواز دتی اے، مصیبت وچ آں تے مدد کرو۔" تے ابا جی، گل ایہہ وے اپنے اوہی ہوندے نیں جیہڑے اوکھے ویلے کم آؤن۔ جیہڑے اپنے سن اوہ آ گئے نیں، تے جیہڑے آ گئے نیں ایہناں دا حق بندا کہ ایہناں دی سیوا کریے۔ جیہڑے نہیں آئے اوہ ساڈے نہیں سن۔ ساڈے ہوندے تے میری فریاد سن کے پچھے نہ رہندے۔ اس واسطے ویر جی، اوکھا وقت اوہ چھن نہیں اے۔